واسطے 1200 تو میرے والد نے کو 1500 دے دیتا ہے. یعنی ان کی پرورش اتنی ہے، کارکردگی اتنی ہے، ان کی ہاری محنت اتنی کی ہے، یعنی جدوجہد اتنی کی ہے. مالک ان کی مزدوری کرنا پسند ہے. مالک نے اجرت تو بھی زیادہ عطا کیتا ہے. مالک نے ای مزدوری کر جو مالک راضی تھی وے فرشتیاں کو آ کے فرماوے اے مزدور مزدوری کریں دے رہے دساؤ انہاں دا اجر، انہاں دا بدلہ، انہاں دا معاوضہ کیا ملے. فرشتے آ کے مولا انہاں ساریاں دی مغفرت کر کے انہاں کو اپنا دیدار بھی عطا کرا. سبحان اللہ اللہ ولی حیاتی ہوئے. اللہ پاک مزید رنگ لاوے ای ذکر چ مزید بولن دی جستجو عطا فرماوے. اللہ پورے دن 10 لاکھ دوستی تو جڑا چپ بیٹھے اودے وال نہ دیکھو، جڑا سبحان اللہ بولندا بیٹھے اودے وال دیکھو. سبحان اللہ اللہ اکبر. پورے دن دے اندر 10 لاکھ دوستی تو اللہ جنہ کو کئی گناہ دی وجہ تو دوزخ واجب ہو چکی ہے. بھئی میں نائن کھڑے دوزخ واجب ہو چکی ہے. اللہ پورے دن ہچ 10 لاکھ دوستی تو دوزخ ہچ نکال کے جنت دے وچ اللہ انہاں دا داخلہ کرے. آگامی سن سو سبحان اللہ با آواز بلند کرے سو. چشتی صاحب علی کا میں سٹیج نہ چھوڑے گا، میں ٹائم تے گھر میں نہ رہا. تو سبحان اللہ آکھو یا نہ آکھو. اور میں عید فضیلت رمضان شریف کے حوالے دلا دسے نبیاں. اللہ جمعۃ المبارک دی رات یعنی شب جمعہ اور جمعہ دے دن سنائے توجہ والی بات ہے. اللہ تعالی مزید استقامت دین تے استقامت عطا فرماوے. جمعۃ المبارک دا جے دن آوے یا شب جمعہ دی بولو یار یا شب جمعہ دیئے. اللہ شب جمعہ اور جمعہ دے دن دی ہر گھڑی دے عوض، ہر گھڑی دے عوض، ہر لمحے دے عوض اللہ 10 لاکھ دوستی تو دوزخ تو نکال کے جنت وچ عطا کریں. ہن لمحہ آپ چا کرو، ہر گھڑی دا حساب آپ چا کرو. اللہ جمعہ دے شب جمعہ دے جناب اللہ ہر گھڑی دے بدلے، ہر لمحے دے بدلے اللہ 10 لاکھ دوزخی تو دوزخ تو نکال کے جنت وچ جناب اللہ بھیجن. اے سسٹم پورے مہینے چلتا رہے. ہن جے ویلے آندے عید الفطر دا دن، جے ویلے آندے عید الفطر دا دن پورے مہینے دے حساب دے نال جمعۃ المبارک دی ہر گھڑی دے حساب دے نال جتنے دوسری اللہ پورے مہینے چ آزاد کیتے جے ویلے عید دا دن آندے اور مومن روزہ رکھ کے فراغت بھیجن جناب اللہ اپنی معاوضے دا اپنی جناب اللہ بدلہ دا جے ویلے ٹائم آندے اللہ پورے مہینے دے حساب کے مطابق عید الفطر دے دن دوزخیاں کو آزاد کر کے جنت وچ داخلہ عنایت چا کرے. پورے مہینے دا حساب کرو. اتنا تک کیلکولیٹر ہی جواب دے دینے اتنے گنتی نہیں ہو سکے.